السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال نیں؟ امید ہے کہ تسی خیریت نال ہوسو اور اپنے خوبصورت طریقے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر اور کریے اج دے ولاگ دا جناب آغاز اللہ دے بابرکت نام توں، جیہدے قبضہ قدرت وچ تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پیا کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا۔ تے جناب میرے نال رہنا، جا رہیا میں میرداد مافی، بارش وی بڑی تیز ہے۔ ہن ویکھنا ہے کہ میں موبائل نوں کس طریقے کلوز کرنا ہے بارش دے وچ، تہانوں بارش وکھانی وی ہے تے موبائل اتے بارش وی نہیں پین دینی۔ تے جناب اوتھے اک ساڈے پیارے دوست آئے ہوئے نیں مہر پرویز، اور اوہنوں میں ملن چلاں جناب۔ اوہ گڈی جیہڑی ہے آلوآں دی لد کے اوہ آ چکے نیں تے مینوں فون کیتی جاندے ہن کہ سانوں اک واری آ کے مل، تے میں جانا چاہ رہیا اوہناں دی طرف۔ تسی میرے نال رہنا جناب، تے تسی ویڈیو نوں اینڈ تک ویکھنا، تہانوں بڑا مزہ آئے گا۔ تے جناب نکلیے فیر، چلو فیر آؤ چلیے جناب۔ بارش تے باہر بہت تیز ہے تے میں دا ذرا بیک کیمرہ لا کے تہانوں ذرا۔ لے وی جیہڑی بارش ہے نا، بارش ہور زور کر گئی ہے تے موبائل نوں ہن کسے شے چ کرنے آں آپاں بند، کیونکہ میں موبائل توں ویڈیو بنا رہیا۔ ہن ویہڑی چھٹی بندی تے اگاں ہو کے بھجدی تاں ہن ہے نہیں، کیونکہ ایہہ جانی ہے بھج۔ میں تاں لو جی، اک میرے دوست ہے، اوہدی کال آئی ہے تو سرور چوک توں، تہانوں وی سنوائنے آں جناب۔ السلام علیکم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیر فقیر یا علی مدد۔ پیر مولا علی مدد جانے شہنشاہ، کی حال چال ہے بابا مقصود؟ جناب، کی حال ہے؟ ٹھیک، ٹھیک رہندیاں، میں خوش باش ہاں، ٹھیک ہاں۔ ہاں، بالکل ٹھیک ٹھاک۔ سناؤ، بارش ہو رہی تہاڈے پاسے؟ اللہ دی بڑی رحمت ہے جی، بارشاں دے ترے دی لگی۔ اچھا، باہر وچھی چھٹی کھلوتی، میرے کول تاں نہیں پھدیندی پئی۔ میں آواں پھڑ لیاں۔ نہیں با، مہربانی۔ ہور سناؤ، طبیعت صحت کیویں؟ بس اللہ دی بڑی رحمت ہے، کرم ہے اللہ ذات دا۔ میں تہاڈیاں جناب فیس بک تے دیکھ رہیا جی، اپنیاں لیکچر جو ہے۔ اچھا، میں ہن ویڈیو بنا رہیا جناب، ویڈیو بنا کے میں اپلوڈ کرنی ہے، وکھیا ہے، تہانوں بڑا مزہ آؤسی جناب۔ میں بارش وچ نکلو آسوں، سرور چوک جاؤ آسوں۔ تے ویڈیو بنائی میں کرنا، میں کہ ولاگنگ ہی کر لئیے، چلو اج۔ چلو ٹھیک ہے، سینڈ کرنا، میں دیکھاں گے۔ ایہہ میں ہنے سینڈ کرن لگا تہاڈے واٹس ایپ تے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا سر۔ جناب، ٹھیک ہے جناب۔ اور باقی سب خیر میں؟ ہاں جی، باقی خیر۔ کیویں اج کال کیتی ہو؟ جی، بابے مقصود دی کال آ گئی ہے سرور چوک توں۔ بڑے دوست نیں، اچھے نیں، پیار کرن والے نیں، اور اوہناں نے کال کر دتی۔ تے جناب، بہت تیز ہے تے جانا وی ضرور ہے۔ تسی ہن مشورہ دیو بھئی مینوں نکلنا چاہیدا ہے کہ نہیں نکلنا چاہیدا۔ ایہہ چیک کرو نا ذرا، کھوتیاں جیہڑیاں نیں، ایہنوں کوئی زیادہ ہی پالا لگدا پیا۔ وچھی چھٹی ہوئی ہے تے وچھی تیکر میرے کول اپڑیندا نہیں پیا، میں بھج جانا جناب۔ ایہہ باہر دا ذرا ماحول ویکھیے، تھوڑے لما ہتھ کر کے، میں اندر ہی ہاں، باہر میں کیمرہ کر دتا جناب۔ اوئے ہوئے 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 ہوئے، دودھی بیلی کھلوتا ہویا۔ بہرحال، ایہہ پرویز دے کول۔ تے لو جناب، اسی ہن پرویز دے لئی ٹر پئے ہاں تے جناب تھوڑی دیر بعد پہنچ جانا ہے پرویز دے کول۔ تسی جناب ویکھدے رہیا میری ایہہ ویڈیو اینڈ تک، تہانوں بڑا مزہ آن والا ہے۔ میں پرویز کول چلاں، اج کل شاعری وی کر رہیا تے تسی شاعری سنسو تے ہور حیران ہو جاسو۔ جناب چلیے فیر نکلیے، ہاں۔ کمال نہ ہو گیا۔ آ کھوتی ریڑھی والے ذرا چیک کرے یار۔ واہ، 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 واہ۔ صاحب ہو رکھی مزہ ویلے۔ لو جناب، اسی آ گئے ہاں مہر پرویز دے بالکل کول، اور اوہناں دے نال کرنے آں گل بات تے اوہناں کول سننے آں اوہناں دی شاعری۔ جناب، اک دو چار شعر سناؤ اور اپنی کوئی گل بات سناؤ مہر پرویز صاحب۔ لدن آئے آں تے کچھ گڈی لوڈ ہو گئی ہے تے کچھ ہن مال لین گئے نیں تے گجرانوالے جا رہے آں جی اس ٹائم لد تے۔ کی سنا رہے ہو جناب تسی ہن سانوں اج؟ ہاں جی، تے تہانوں اک زبردست شعر سنائیے۔ لون پھٹاں تے دھر گیا ہیں، انج تاں چنا کوئی نہیں کردا، کیویں توں کر گیا ہیں۔ کدوں انسان بھیناں بھرا گھروں باہر چلے جاندے نیں پردیس دے وچ، اودوں فیر مختلف مختلف انسان دیاں پچھوں دعاواں ہوندیاں نیں۔ ماں کی دعا جنت کی ہوا، بہن کی دعا سدا خوش رہ، باپ کی دعا پت ٹریلا چلا، تے بیوی کی دعا چھیتی گھر آ۔ ایہہ تسی ویکھ سکدے جے، ایڈا مرداد معافی ہے۔ تے کدوں ماں باپ گھر دے وچ بڈھے ہو جاندے نیں تے اوس ٹائم اوہ بڑا کچھ سوچدے نیں۔ تے اس وجہ توں کر تے اوہدے واسطے اک شعر ہے۔ پتراں نوں لے گئیاں نوہاں تے دھیاں نوں لے گئے ہور، تے ماں پیو تاں گھر دے وچ انج بہندا کیویں وچ وچالے چور۔ کمال ہے جناب، کمال۔ تے اپنے ماں باپ دا خیال کیتا کرو اور انہاں تے نظر کیتی کرو۔ کچھ ٹائم انہاں دے کول تسی بہہ تے وقت گزاریا کرو، کیونکہ انہاں نوں اپنا آپ کلا محسوس نہ ہووے۔ کیونکہ اوہ انسان نوں جمدے نیں، پالدے نیں، جوان کردے نیں، تے کدوں انسان جوان ہو جاندا ہے، شادی شدہ ہو جاندا ہے، تے اپنے ماں باپ دا خیال انہاں نوں رکھنا چاہیدا ہے، کیونکہ انہاں جم پال تے بڑا کیتا، تہانوں وڈا کیتا جی۔ تے اس وجہ توں کر جناب، سانوں ماہر پرویز نے بڑیاں سوہنیاں گلاں سنائیاں نیں تے مزید انہاں کولوں گل سندے آں کہ اوہ کی آکھدے نیں۔ ساڈے بڑے پیارے تے بڑے دلچسپ جیہے بندے دوست نیں تے جناب پردیس وچ ہی رہندے ہوندے نیں، ٹرک ڈرائیور نیں، بڑے چنگے دوست نیں اور مینوں وی انہاں نے ٹرک سکھایا چلاون واسطے جناب۔ تے ایہہ آلو لدن واسطے آئے ہن۔ مزید انہاں کولوں سندے آں کہ اوہ مزید کی آکھدے نیں، اپنی زندگی دے بارے کی آکھسن اور کی سنیندے نیں سانوں جناب۔ آؤ انہاں کولوں سنیے۔ تے باہر کدوں ٹردا پھردا بندہ تے بڑیاں نوں چیزاں نظر آندیاں نیں، کدوں ہر طرح دے شہر، ہر طرح دے لوگ۔ تے انسان نوں اپنا دھیان اک جگہ تے رکھنا چاہیدا ہے، الگ الگ جگہ تے نہیں رکھنا چاہیدا۔ کیونکہ کہندے نیں، کوئی عین عشق دا راہ بڑا اوکھڑا ای، کدی سوکھڑا ویکھ تے ٹر نہ پئیں۔ عشق تلدا رتیاں ماسیاں دے نال، کدی دو سیری دے نال ٹر نہ جائیں۔ عشق وسدا شیش محلاں دے وچ، کدی گلیاں دے وچ رل نہ جاویں۔ اوئے انہاں سوہنیاں دا ماہر کوئی اعتبار نہیں، کدی ہسدیاں ویکھ تے ڈل نہ جاویں۔ جیہڑی میں ویڈیو بنا رہیا، ماہر پرویز نوں دا کوئی نہیں پتا، شاید نہ ہی بناون دیندا۔ ایہہ چکی دی آواز سنو ذرا۔ ہوندیاں ہن ٹو ٹو والیاں چکیاں جناب، اوہ ٹو ٹو والی چکی وی ایتھے لگی ہوئی ہے۔ تے مزید گل کرنے آں جناب ماہر پرویز نال۔ جناب، تسی بالکل ویڈیو نوں اینڈ تک ویکھنا جناب، بڑی دلچسپی۔ مجھ نوں ہوں کیتا تے سجنا جواب دتا، اسی گجراں والے شہر نوں منہ کیتا۔